رضيت بالله ربا وبالإسلام. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. الحمد للہ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وسلم. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك
إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد سبحانك لا علم لنا إلا علمتنا إنك أنت العليم الحكيم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي أعوذ وبوجهه الكريم وسلطانه القديم اللہ سبحانہ و تعالی دی حمد و ثنا دے بعد بے شمار انگنت لا تعداد درود و سلام آقائے دو جہاں پیغمبر زمان صاحب قرآن امام الکل ختم الرسل امام الانبیاء احمد مجتبی پیغمبر رب ارض و سما جناب حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم دی ذات گرامی تے رمضان المبارک دا اج دوسرا خطبہ جمعہ ہے۔ اہل ایمان رمضان المبارک دیاں پرسعادت کڑیاں تو بھرپور فائدہ حاصل کر رہے نے۔ میں جو اس وقت قرآن پاک دی ایک بڑی معروف آیت جیڑی ہر مرد، ہر عورت، ہر بچہ، ہر بوڑھا، ہر پڑھیا، ہر ان پڑھ یاد کردہ ہے، جاندہ ہے۔ اور یہ ایسی آیت ہے قرآن پاک دے اندر
اللہ رب رحمان نے ایک 114 سورتاں آسمان تو نازل فرمائیاں نے، اور قرآن پاک دی ہر سورت دے سر اتے اللہ نے جس آیت نو سجایا ہے، جس دا تاج پہنایا ہے، انہوں بسم اللہ الرحمن الرحیم کیا جاندہ ہے۔ اور پھر میرے مالک نے ایک سورت ایسی ہے 10ویں پارے اندر جنہوں سورت توبہ کیا جاندہ ہے، او دے شروع اندر بسم اللہ نہیں لکھی۔ ایک سورت قرآن پاک وچ ایسی ہے جنہوں سورت نمل کیا جاندہ ہے۔ قرآن پاک دے 19ویں پارے وچ موجود ہے۔ اس سورت دے شروع اندر بھی بسم اللہ تے درمیان وچ بھی بسم اللہ، 2 دفعہ اس سورت وچ بسم اللہ دا ذکر فرمایا۔ یعنی ایسی عظیم آیت ہے کہ جنیاں قرآن دیاں آیات نے، قرآن دیاں سورتاں نے، ان ساریاں سورتاں دے سر اتے اللہ نے بسم اللہ دے تاج نو پہنایا ہے، سجایا ہے۔ امام رازی رحمت اللہ علیہ نے تفسیر کبیر وچ نقل فرمایا ہے، فرماندے نے ساری دنیا دے علوم علم 3 کتاباں وچ موجود نے، تورات، انجیل اور زبور، اور ان 3 کتاباں دا تمام علم، انہاں دا نچوڑ اللہ نے اپنے قرآن وچ رکھیا ہے، اور سارے قرآن دا نچوڑ اللہ نے سورۃ الفاتحہ وچ رکھیا ہے، اور سورۃ الفاتحہ دا بھی نچوڑ اللہ نے بسم اللہ الرحمن الرحیم وچ رکھیا ہے۔ حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی عنہ بیان کردے نے کہ جہنم دے 19 دروگے نے، 19 اگر کوئی خوش نصیب انہاں 19 جہنم دے دروگیاں تو بچنا چاہتا ہے، فرمایا پھر انہوں چاہیے کہ کثرت نال بسم اللہ الرحمن الرحیم پڑھدا رہے۔ جہنم دے دروگیاں دی تعداد بھی 19 ہے، اور بسم اللہ الرحمن الرحیم دے حروف گن لو، انہاں دی تعداد بھی 19 ہے۔ یعنی جہنم دے دروگیاں تو بچن واسطے بسم اللہ لازم اور ضروری ہے۔ تو میرے بھائی، ہر کام اندر جیڑا بھی تسی اچھا کرن لگو، مثلاً کھانا کھانا ہے، وضو کرنا ہے، کپڑے پہننے نے، کنگھی کرنی ہے، کوئی بھی تسا نیک کم اچھا کم کرنا ہے تے ان شروع کرن تو پہلے میرے مصطفیٰ نے فرمایا بسم اللہ الرحمن الرحیم پڑھ لو۔ فرمایا جس کام دے شروع کرن تو پہلے بسم اللہ نہ پڑھی جائے، او کام وچ اللہ دی طرفوں برکت نہیں جے ہوندی، رحمت نہیں جے ہوندی۔ برکت اور رحمت نو حاصل کرنے واسطے ضروری ہے کہ ہر کام اچھا کرن تو پہلے بسم اللہ پڑھ لو، اے دے وچ بڑی خیر ہے، بڑی برکت ہے۔ اور یاد رکھنا، میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام
جس وقت غارے ہرا دے اندر کئیاں دناں دا کھان پین دا سامان لے کے تنہائی وچ اپنے اللہ دی تلاش وچ رہندے، عبادت کردے رہندے، اور میرے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام تے جیڑا پہلا پیغام تے پہلی وحی اللہ دی طرفوں آئی ہے نا، امام راضی رحمت اللہ علیہ فرماندے نے او بسم اللہ الرحمن الرحیم دی وحی ہے۔ پہلے بسم اللہ آئی ہے، پھر میرے رب نے صحیح البخاری دی پہلی حدیث بعد الوحی وچ اے وے کہ رحمت کائنات علیہ السلام کول جبریل آئے، میرے پاک نبی علیہ السلام نو اپنے سینہ پاک نہ لا کے ذرا دبایا تے کٹیا، اور خشیت علی نفسہ ہی، آقا فرماندے نے مینوں ڈر سی کہ میری جان نہ نکل جائے، اینا محبت نال زور نہ دبایا۔ فرمایا دبان دے بعد حضرت جبریل امین علیہ السلام نے کیا اقرا پڑھو، تے حضرت ابراہیم حضرت رسول کریم علیہ السلام فرماندے نے ما آنا بیکارین، میں پڑھیا ہی نہیں، کیویں پڑھا، میں نہیں پڑھ سکتا۔ جبریل نے پھر دوبارہ اپنے سینہ پاک نہ لایا، پھر دبایا، پھر میرے آقا نو عرض کیتی، جبریل نے اقرا پڑھو، آقا فرماندے نے ما آنا بیکارین، میں پڑھیا ہویا نہیں۔ پھر آسمان تو جیڑا حکم نازل ہویا، میرے رب فرماندے نے پیارے جبریل انہاں نو اے کہو اقرا بسم ربک الذی خلق، فرمایا پڑھو اپنے رب دے نام نال جن نے تانوں پیدا کیتا ہے۔ قرآن دی پہلی وحی اقرا بسم ربک الذی خلق خلق الانسان من علق۔ اللہ ذوالجلال فرماندے نے اے میرے جبریل انہاں نو کہو پڑھو اپنے اللہ دے نام نال، تے رب دا نام کی ہے؟ بسم اللہ الرحمن الرحیم۔ فرمایا اس رب دے نام نال شروع کرو جیڑا بڑیاں رحمتاں والا تے برکتاں والا، رحم کرن والا تے بڑا مہربان ہے، او دے نام نال شروع کرو۔ میرے پاک نبی نے پڑھیا، پتہ اے لگدا ہے کہ پہلی وحی اللہ دے نام والی نازل ہوئی ہے۔ میرے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے اس واسطے اپنی امت نو ہر موقع ہوتے اے تعلیم دیتی ہے، اے سمجھایا ہے، اے دسیا ہے، اے آکھیا ہے۔ میرے پاک نبی علیہ الصلوۃ والسلام فرماندے نے فرمایا ہر کم کرن تو پہلے بسم اللہ ضرور پڑھ لیا کرو۔ اللہ والیا دیکھنا اے دیاں برکتاں کنیاں نے، اے دا اللہ نے مرتبہ تے رتبہ کنا بنایا ہے، اس نام وچ پاور کنی ہے، اس با برکت نام وچ اللہ نے شفا تے اپنی مدد کنی رکھی ہوئی ہے۔ حضرت زید بن حارثہ رضی اللہ تعالی عنہ میرے پاک نبی دا منہ بولیا پتر، اللہ دے پاک نبی نے متبنہ بیٹا بنایا ہے، تے اے جیڑا زید ہے اے دا ایک یار منافق ہے، اے دا ایک یار ہے جیڑا غیر مسلم آمدے نے آیا، آمدے زید آ ذرا طائف دی بستی وچ کام میں تے چلنے آ۔ اے یار نے آپس وچ بڑے گہرے، انہاں دا آپس وچ بڑا دوستانہ ہے، آپس وچ انہاں دا بڑا گہرا تعلق ہے، تے حضرت زید بن حارثہ اے دے نال اعتماد کیتا تے طائف دی بستی وال ٹر پیندے نے۔ چل دے جس ویلے رستے وے پہنچ دے نے، تقریباً
65 या 70 किलोमीटर दा फासला मक्के तो ताइफ दी बस्ती दा। मेरे प्यारे पैगंबर दा मुंह बोलिया बेटा इहदे नाल जा रहे ते गर्मी दा शदीद मौसम है। हजरत ज़ैद बिन हारसा एक जगह ते खंडरात आए, गर्मी बड़ी है ते मुनाफिक आंदा इंज करिए जरा आराम कर लईए ते फिर अगे चलने आ। हजरत ज़ैद बिन हारसा रज़ी अल्लाह तआला अन्हु आराम करने वास्ते लेट गए, नींद आ गई ते सो जांदे ने। ते ए जेड़ा जालिम है इन्हें सोचिया मुहम्मद करीम अलैहिस्सलाम नु दुख किवें दिता जा सकदा है, प्यारे नबी नु तकलीफ किवें पहुंचाई जा सकदी है। आंदा ए पुत्र है ओदा, लिहाजा मैं इनू बनना ते कतल कर देना वा। ज़हन खराबी आ गई, खलल आया। हजरत ज़ैद बिन हारसा सुते ने, इन्हें रस्सियां नाल बन लिया ते बन के खंजर मारन लगा। ते मेरे प्यारे पैगंबर अलैहिस्सलाम दा बेटा ज़ैद अचानक अख खुल दिए ते एदे वल वेंदे ने, फरमांदे ने ए की करन लगा है? आंदा मैं तेनू कतल करांगा। फरमांदे ने तू ते मेरा यार है और तू ते मेरे नाल बड़ियां वफावां दे दम भरन वाला है ते ए की करन लगा? आंदा असल गल ए वे मैं मुहम्मद करीम नु दुख देना चाहना, तेनू मारांगा ते ओदा दिल दुखेगा, ओ परेशान होएगा, लिहाजा मैं चाहना कि ओनू दुख पहुंचावा। ते हजरत ज़ैद बिन हारसा उची सारी हा परदे ने ते नाल फरमांदे ने या रहमान आगिसनी, अरशां वाले रब्बा तेरे नाम विच बड़ी बरकत है, अल्लाह एदे विच बड़ी खैर है। अल्लाह मैं तेरा बंदा मजबूर ते लागर, अल्लाह बेबस ते बेकस बंदा, मैं तेरे कोलों दुआ करना अल्लाह मेरी मदद फरमा दे। ते ए जेड़ा जालिम है ए कतल करन वास्ते खंजर उठांदा है या अपनी तलवार चुकदा है ते गैब चों आवाज आउंदी है ओए जालिमा ए कम ना करी, मारी ना। आंदा मैं हैरान होया कि केड़ा बंदा है जेड़ा जंगल बियाबान अंदर आवाज देंदा पिया। मैं जल्दी न बाहर निकलिया, नजर मारी ते कोई बंदा बशर नजर न आया। मैं फिर अंदर आया, आके हमला करन लगा, फिर आवाज आंदी है और जालिमा इंज ना करी, इनू कतल ना करी। आंदे ने फिर मैं बाहर निकलिया, वेखिया ते कोई बंदा बशर नहीं। फिर मैं अंदर आया, आके मैं मारन लगा, फिर मैनू आवाज आउंदी है और जालिमा इनू कतल ना करी। मैं बाहर जल्दी नाल निकलिया, तलवार मेरे हाथ विच। आंदा मैं विना पिया एक घोड़ सवार नौजवान, ओदे हाथ विच तलवार है ते ओ आके मेरे कोल खलो जांदा है ते मैनू आंदा ए की करन लगा सै? अजे मैं कोई गल करदा ही नहीं पिया, इन्हें तलवार मारी ते मेरे दो टुकड़े कर देते, इनू कतल कर देता, इनू खत्म कर देता। ते एक घोड़े सवार बंदा नीचे उतरिया, थले उतर के गार विच जांदा है ते जाके वेंदा है हजरत ज़ैद बिन हारसा दियां लत्तां बनियां ने, बावां जकड़ियां होइयां ने। इन्हें जाके बावां लत्तां खोलियां ते हजरत ज़ैद फरमांदे ने अल्लाह वालिया मैनू ए ते दस केड़ा जेड़ा तू रहमत दा फरिश्ता ही बन के आ गया है? मैं ते अपने रहमान नू पुकारिया, मैं ते अपने रब दे नाम नाल ते याद कीता है ते ए बोल के आंदे ने ओए अल्लाह वालिया अल्लाह ने मेरी जिम्मेदारी ते ड्यूटी लगाई है। फरमांदे ने मेरा नाम जिबरील है, सुभान अल्लाह, मेरा ना जिबरील ते मैन जदों तो पहली दफा आखिया सी ना या रहमान आगिसनी, ये रहमान किदे विच आया? बिस्मिल्लाहिर रहमानिर रहीम।
आंदा जदों पहली दफा पुकारिया उदों मैं 7 आसमानां ते सां ते मेरे अल्लाह मैनू हुक्म दे रहे सन जिबरील जल्दी जा मेरा मजबूर बंदा मैनू याद करदा पिया मेरे कोलों तावन मंगदा है मदद मंगदा है ते जल्दी जा जा मेरे बंदे दी मदद ले पाओ ते तुसां दूजी दफा आखिया या रहमान आगिसनी ते मैं आसमाने दुनिया ते पहुंच चुकिया सा ते जदों तीजी दफा तुसां आखिया मैं तुहाडे कोल आया आके दुश्मन दा खात्मा कर दिता है इनू कतल कर दिता है अल्लाह वाले वेख लै इन्नी पावर है रब दे नाम अंदर इन्नी जुर्रत है रब दी ए पाक कलाम अंदर तेरा नाम लिया टल जांदियां बलावां ने तेरे नाम विच रब्बा शिफावां ही शिफावां ने और जिथे तेरे नाम दा वजीफा कीता जांदा है रहमत दा मरकज बन जांदियां ओ थावां ने तेरा नाम लिया टल जांदियां बलावां ने और डाकू चोर जालिम खालस दीन नहीं जे दस दे खालस दुध देंदियां मज्जां ते गावां ने तेरा नाम लिया टल जांदियां बलावां ने आमिना ते लाल सानू जग तो अजीज ने क्यों नबी दियां बीवियां जो साडियां ओ मावां ने तेरा नाम लिया टल जांदियां बलावां ने अल्लाह वाले मैं दस रहा सा अल्लाह दे नाम विच बड़ी पावर ते बड़ी बरकत एक दिन अल्लाह दे नबी जनाबे हजरत मूसा कलीमुल्लाह अलैहिस्सलातु वस्सलाम आ पेट दे विच दर्द ते दौरे हुंदे ने बड़े परेशान ने ते बड़ी आवाज आ रही है ते हजरत मूसा चूंकि अल्लाह दे नाल डायरेक्ट हम कलाम होने वाले नबी ने ते अर्ज करते ने अरशां वालिया बड़ी शदीद पेट विच दर्द है अल्लाह दर्द बड़ी हो रही है अल्लाह मैनू कोई इलाज दसिया जाए अल्लाह फरमाते ने मूसा जंगल दी तरफ निकल जा तफसीर हकानी विच लिखे आए ते जंगल दी तरफ जनाबे मूसा निकले अल्लाह फरमाते ने फलाने रंग दी फला कद दी एक बूटी है ओ जड़ी बूटी तोड़ लै ओदा पत्ता तोड़ लै ते बिस्मिल्लाहिर रहमानिर रहीम मेरे मूसा नबी मेरा नाम लैके खा लै अल्लाह एदे विच बरकतां शिफावां दे देणगे हजरत मूसा जंगल विच जांदे ने ओहे बूटी जिदा मेरे मालिक ने दसिया जाके तोड़ी बिस्मिल्लाह पड़ी बूटी खा लई अजे बूटी हलक तो थले उतरी है अर्श वाले रब ने अपनी रहमत नाल शिफा अता कर देती है सेहत याब हो गए मूसा नबी ते फिर वक्त गुजरदा गया टाइम लंघदा गया एक दिन इंज दा भी आया कि हजरत मूसा अलैहिस्सलातु वस्सलाम फिर पेट दी दर्द होई ते हजरत मूसा जल्दी नाल चाई चाई फिर जंगल विच जांदे ने ओहे बूटी दे पत्ते तोड़ के खा लै दर्द होर वध गया आराम नहीं आया दर्द वध गया मूसा नबी हैरान होए अरशा वालिया मूसा नबी भी ओही है ते जंगल विच बूटी भी ओही है अल्लाह जबान भी ओही है खान वाला हलक भी ओही है अल्लाह की बने आराम नहीं आया आवाज आउंदी है ऐ मेरे मूसा आराम बूटी विच नहीं सी रखिया आराम ते मेरे नाम विच सी अज तुम बिस्मिल्लाह नहीं पढ़े ए होए बूटी वबाले जान बन गई है मेरे वीरा
پتا اے لگدا ہے رب دے نام وچ بڑی برکت ہے۔ اللہ والیا جدوں کھانا کھان لگے تے پڑھ لیا کر بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ نے کنیاں برکتاں اے دے وچ رکھیاں نے۔ اوے پہلے بھی سن دے ہی رہے ہو گے، آؤ میں تانوں اج ایک نویں بات سنا دیواں۔ میرے پیارے پیغمبر علیہ السلام اج میرے پاک نبی دے صحابی نے، بلکہ آؤ پہلے ملاقات ایک نبی نال کراواں۔ حضرت عیسیٰ علیہ السلام اللہ دے پیارے نبی نے تے حضرت عیسیٰ علیہ السلام انج گزر دے جاندے نے پہ لنگ دے جاندے نے تے گزر دیاں قبرستان دے کولوں دی لنگ پیندے نے تے پتہ لگیا ایک قبر والے نو اللہ دی طرفوں عذاب ہوندا پیا۔ کی ہوندا ہے؟ عذاب دے فرشتیاں نے گھیریا ہے، عذاب وچ مبتلا کیتا ہے تے عیسیٰ نبی بڑے حیران ہوئے، سوچ دے جان ڈے نے تے جدوں واپس آئے اسے قبر تے اللہ دیاں رحمتاں وس رہیاں نے۔ سبحان اللہ سبحان اللہ۔ عیسیٰ نبی حیران ہو کے پوچھ دے نے عرشاں والیا گل سمجھ وچ نہیں آئی، جدوں کہ آساں ادوں قبر والے نو عذاب ہو رہا سی، میں واپس آیا عذاب ختم ہے، رحمتاں ہو رہیاں نے۔ اللہ ہو کی گیا ہے آخر کی بنے ہیں، کی معاملہ پیش آیا ہے؟ آسمان تو میرے رب فرماندے نے اے میرے عیسیٰ نبی جدوں اے بندہ دنیا تو گیا ہے نا، اے بڑا گناہگار، اے بڑا سیاکار، اے بڑا بد کردار تے گناہگار بندہ سے، پر جدوں دنیا تو گیا ہے نا تے فرمایا اے دے بیوے امید نال سے، فرمایا گناہاں دی وجہ تو اینو عذاب قبر وچ ہو رہا ہے تے اج پہلا دن اللہ ذوالجلال نے اے دی بیوی نو بیٹا عطا کر دیتا۔ فرمایا بیٹا اج پہلا دن مدرسے وچ گیا ہے، اونے جا کے پڑھیا بسم اللہ الرحمن الرحیم۔ اج بسم اللہ پڑھیے تے مینوں شرم اوندی ہے، اے دا بیٹا آکھے تو رحمان وی ہے تو رحیم وی ہے، اللہ تو مہربان وی ہے، اے دا معصوم بیٹا تے مینوں رحیم تے رحمان آکے میں اے دے باپ نو عذاب کراں گل نہیں بن دے، اس واسطے میں عذاب ختم کر دیتے نے، اپنیاں رحمتاں دا نزول فرما دیتا ہے۔ پتہ لگدا ہے دوستا اگر قبر دے عذاب تو بچنا چاہنا ہے پھر اپنی اولاد نو اللہ دا قرآن پڑھا، قرآن پڑھایا کر، قرآن پڑھیا کر تے پھر اس بسم اللہ دا ورد تے وظیفہ جاری رکھیا کر۔ اللہ دی قسم عذاب والیاں قبراں رحمت وچ بدل جاندیاں نے، رب دے عذاب ختم، اللہ دیاں رحمتاں دا نزول۔ اللہ والے اس بسم اللہ دی برکت نو سمجھ لے۔ حضرت خالد ابن ولید رضی اللہ تعالی عنہ تاریخ الخلفاء علامہ سیوطی دی کتاب ہے، دے وچ لکھیا ہے، فرماندے نے خالد ابن ولید انج کافراں دے نال مدے مقابل نے، لڑائی لے جنگ لے تیار نے، تے جڑا کافراں دا سردار اگے ود آیا، آندہ خالد بندے مرن گے، نقصان ہوئے گا، آج اے فیصلہ انجی نہ کر لئیے، اگر مسلمان تسی سچے ہو تے میری ایک شرط مان لیں۔ فرمایا دسو؟ آندہ گل لے وے میرے کول زہر دا پیالہ ہے، کیے زہر دا پیالہ ہے تے اے پیالہ تو پی لے، جے بچ گیا اسی سمجھاں گے مسلمانہ دا دین سچا ہے، مسلمانہ دا پیغمبر سچا ہے، قرآن سچا ہے، اسلام سچا ہے، تے جے تم پی کے مر گیا فیصلہ ہو جائے گا۔ تے خالد ابن ولید میرے پاک نبی دا دیوان ہے،
آقا دا مستانہ ہے۔ میرے آقا فرماندے نے خالد ابن ولید پتہ کون ہے؟ سیف من سیوف اللہ۔ آقا فرماندے نے خالد ابن ولید اللہ دی تلوار ہے۔ کدی تلوار؟ اللہ دی۔ کسے جنگ وچ بھی خالد ابن ولید نے شکست نہیں کھادی، اللہ نے ہر موقع تے عزت ہی عطا فرمائی ہے۔ تے خالد ابن ولید فرماندے نے اچھا زہر پی لواں بچ جاواں پھر مسلمان سچے نے مان لو گے؟ آندا جی مان لیں گے۔ فرمایا لیا۔ دشمن نے زہر دا پیالہ انج پکڑا دیتا تے خالد ابن ولید وال ٹک ٹکی لائیے ویندا پیا۔ حضرت خالد ابن ولید اللہ جتھے لیٹے نے کروڑا رحمتہ نازل فرما، انج کر کے پڑھ لیا پیالہ پڑھ کے حضرت خالد ابن ولید پڑھ دے نے بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ خالد ابن ولید نے پڑھی، ڈیک لا کے سارا ہی زہر دا پیالہ پی گئے۔ تے دشمن ویندا پیا خالد ہن بھی مر جانا ہے، ہن ڈگ جائے گا، ہن دے تے اثر ہو جائے گا۔ اللہ دی عظمت دی قسم ہے، امام سیوطی لکھ دینے جویں جویں وقت گزردا جاندا ہے خالد ابن ولید دا رنگ سیب وانگوں پخدا جاندا ہے، سرخ ہوندا جاندا ہے، چمکدار ہوندا جاندا ہے، خوبصورت ہوندا جاندا ہے۔ تے دشمن ویندا پیا، دشمن نے گھڑی ڈیکیا پل ڈیکیا پھر ویکھیا پھر ویکھیا، آندا خالد تیرے تے زہر نے اثر کیوں نہیں کیتا؟ فرمایا میں پڑھیا بسم اللہ الرحمن الرحیم، میں بسم اللہ پڑھیا تے میرے رب نے زہر دا اثر اپنے نام دی برکت نال ختم کر دیا۔ لے آؤ کوئی ایسا کلام، سب تھی افضل اعلی نعمت، دنیا وچ بڑیاں نعمتاں نے بڑے انعام نے رب دے، پر سب تھی افضل اعلی نعمت تے کارن اہل ایمان ایک قرآن محمد دجا سرور دعا جہان تے جس نو دوویں اے ہتھ آئیاں اونے پائیاں سب پلائیاں، انہاں دعاں دا جن دامن پھڑیا رحمت چڑیاں لائیاں، اور جو قرآن حدیث تے عمل کرن گے اے ہی ساڈا ساڈی دعوت جے، اے ہی ساڈا مسلک جے، جو قرآن حدیث تے عمل کرن گے اور دوئی جہانی تارے، جو کرن خلاف قرآن حدیث دے اور بخت نے اس دے مارے، اور سیدھا رستہ جے سڑک محمدی میں کسی وقت سناواں، آ جو رل جو قرآن حدیث تے رحمت ٹھنڈیاں چاواں۔ اللہ والیا میں تاثیر آسان، اللہ دی عظمت دی قسم جے زہر دا اثر ختم ہو گیا ہے اللہ دے نام دی برکت نال، رب دے نام وچ اللہ نے اینی اپنے نام وچ شفاواں رکھیاں نے، برکتاں رکھیاں نے۔ ذرا غور فرمانا، ایک کسرا دا بادشاہ نا کیسر جیڑا ہے اے مسلمان ہو گیا، حضرت عمر دا دور رضی اللہ تعالی عنہ، مسلمان ہون دے بعد سر دی درد نہیں جانتی، کئی بندے ویکھے جانا آندے نہیں جی پتہ نہیں مسئلہ کی ہے، نہ بلڈ دا مسئلہ ہے نہ نظر دا مسئلہ ہے، سر دی درد نہیں جانتی۔ یہ بادشاہ نے مدینہ پاک وچ چٹھی لکھی حضرت عمر دے نام،
کہنے لگا حضرت میرے سر دی درد نہیں جاندی، مینوں کوئی علاج دسو۔ تے میرے پیارے عمر رضی اللہ تعالی عنہ نے ایک سیاہ رنگ دی کالی ٹوپی لئی تے ٹوپی منگوا کے کول رکھ لئی تے حضرت عمر نے قلم لیا، دوات لئی، سیاہی لئی، ایک پرچی تے لکھ دینے بسم اللہ الرحمن الرحیم، بسم اللہ لے کے اے ٹوپی دے اندر دے پاسے سلائی کر دیتی تے لکھی سیڈ جڑی سر تے لگی رہے، سر درد مریضو نسخہ یاد کر لو، میری اماں و بہن سر دی درد نہیں جاندی۔ حضرت عمر نے ٹوپی وے بسم اللہ سلائی کر کے نا تے نمائندے بھیجے جاؤ کہ سر کیسر نو دے کے آؤ۔ یہ بادشاہ کو لے کے ٹوپی گئے، انہیں بڑا احترام کیتا، عزت کی ٹوپی لے لئی۔ آندا جی کرنا کی ہے؟ فرمایا ٹوپی دا کی کرید ہے، سر تے پا لے۔ انہیں بڑی عزت نال اپنے سر تے ٹوپی رکھی، اجے ٹوپی سر تے لگی ہے، اللہ نے شفا عطا کر دیتی ہے، صدر صحیح ہو گیا۔ آندہ سمجھ نہیں آئی، میں بڑے بڑے مہنگے علاج کروائے نے، بڑے بڑے حکیماں کوڑ، بڑیاں ڈاکٹراں کوڑ میں علاج کروائے نے، پر کوئی علاج کارآمد نہیں آیا۔ پتہ نہیں یہ دے وچ کی ہے، یہ دے وچ میں سر تے اجے رکھی ہے تے آرام آ گیا، ٹوپی لا کے سائڈ تے رکھی، پھر درد شروع ہو گئی، پھر پھڑی سر تے رکھ لی، پھر درد رک گیا۔ آندا ویکھاں تے صحیح ٹوپی وچ ہے کی ہے؟ تے ٹوپی وچ لکھے آئے بسم اللہ، تسی بھی پڑھ لو، بسم اللہ الرحمن الرحیم۔ آندا مینوں سمجھ آ گئے اے تے رب دے نام دی برکت ہے، اللہ نے دے شفا رکھی ہے۔ قرآن کی آندا ہے وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ۔ فرمایا قرآن اساں مومناں لئی شفا بنایا ہے، اے دے وچ رحمت برکت شفا ہے، شرط وے بندہ مومن ہووے، اللہ اے دے وچ شفاواں رکھیاں نے، برکتاں رکھیاں نے۔ فاتح مصر حضرت عمر بن عاص سب کو رضی اللہ تعالی عنہ، میرے پاک نبی دے صحابی فاتح مصر حضرت عمر بن عاص ایک دن انج عدالت لائیے، عدالت وچ بیٹھے نے تے فرماندے نے مصر دے لوگوں کوئی شکوا، کوئی شکایت، کوئی پریشانی ہوئے اے بالکل کھلی کچہری لگی ہے، اپنا سوال اپنا مسئلہ مینوں دس سکدے ہو۔ تے مصر دے لوگ آندے نے فاتح مصر ایک پریشانی ہے، پرابلم ہے، کادی؟ فرمایا پریشانی اے وے کہ دریائے نیل جیڑا ہے اے جدوں خشک ہو جاندا ہے ساڈے جانور مر جاندے نے، فصلاں تباہ ہو جاندیاں نے، باغات برباد ہو جاندے نے، تے اے جیڑا دریائے نیل ہے نا اے دے تے ساڈے ملک دا انحصار ہے۔ تے فرماندے نے مسئلہ کی ہے؟ آندے نے مسئلہ اے وے ہر سال مصر دے لوگ ایک نوجوان لڑکی او دے ماپیاں دی رضامندی نال لیندے نے، انہوں قیمتی لباس پہنواندے نے، قیمتی زیورات پہناندے نے، تے چاند دی 11 تاریخ کیڑی 11ویں شریف، 11ویں شریف نو او بچی جیڑی ہے نا انہوں دریائے نیل وچ رکھنے کپڑے پا کے زیور پہنا کے تے حضرت جی پھر دریا چلدا ہے، وگرنہ دریا نہیں چلدا، پانی نہیں آندا، تے اے دا حل دسو کی ہے؟ حضرت عمر بن عاص یہ کوئی ضروری نہیں کہ ہر مسئلہ ہر عالم ہوندا ہو، کوئی ضروری نہیں۔ حضرت عمر بن عاص دی سمجھ وچ مسئلہ نہ آیا، انہاں نے خط لکھیا
مدینہ پاک وچ حضرت عمر دے نام کہ امیر المومنین اے شکایت مصر دے لوگاں دی تے اے مسئلہ ہے، اے دا حل کی ہے؟ حضرت عمر بن خطاب اللہ جیتے لیٹے نے اپنیاں رحمتاں نازل فرما، اسی نام ہی آکھیے روضہ رسول وچ تشریف فرما نے رحمتاں وس رہیاں نے، فضل ہو رہا رب دا۔ او جدوں روضہ اطہر نظر پوے دل بے صبرے نو صبر پوے، بے نور اکھیاں نو نظر پوے، یکدم روشنائیاں ہوندیاں نے ہر پاپی دل دیاں تو کے کیا خوب صفائیاں ہوندیاں نے۔ او شہر کیویں دے او جدوں کنداں دسن مدینے دیاں، اللہ سب نو زیارت نصیب فرمائے، کوئی زبان خاموش نہ، اچھی کہو آمین۔ او جدوں کنداں دسن مدینے دیاں تیواں ساریاں ٹھر دیاں سینے دیاں، او دلوں حسد بغض تے کینے دیاں واوا رگڑ مجائیاں ہوندیاں نے۔ اللہ والیا حضرت عمر نے خط پڑھیا، پھر او دا جواب لکھیا۔ جواب کی لکھیا ہے؟ جواب لکھیا اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ لکھی خط وچ تے میرے عمر نے لکھ کے نال آکھیا ہوئے دریائے نیل میں تینوں مخاطبہ اللہ دا بندہ، جے چلنا ہے اپنی مرضی نال، جے چلنا ہے اپنی مرضی نال تے رسم و رواج اتے تے سانو تیرے پانی دی لوڑ، اچھی بولو پانی دی لوڑ نہیں، تے جے تم میرے رب دا پابند ہے، جے تینو میرے رب نے پیدا کیتا ہے تے پھر جویں اللہ دے بندے دا خط تیرے کول پہنچے تے پھر مرضی نہ کریں چل پویں۔ سبحان اللہ۔ میرے عمر او عمر نے جس راہ تو لنگ جان شیطان راہ چھڑ دیندا ہے۔ ماں جی کہندیاں نے عمر تو کڈی شان والے، قرآن آؤندا نبی پاک دی ذات تے ساڈے گھراں وچ پر آسمان تو آؤندا تیرے مشورے نال۔ سبحان اللہ۔ میرے عمر رضی اللہ تعالیٰ دا خط آیا، قاصد لے کے پہنچیا، عمر بن عاص نو خط دیتا رضی اللہ تعالیٰ۔ حضرت عمر دے ایل جی حضرت عمر بن عاص نے خط لیا، فرمایا مصر دے لوگو میرے امیر نے تہاڈا مسئلہ حل کر دیتے، آؤ۔ لوگ مصر دے آئے، انہاں خط پڑھیا ہے، آندے نے عمر بن عاص ادھے نال کی ہوئے گا؟ کاغذ دا ٹکڑا ہے، ادھے نال کی ہوئے گا؟ فرمایا ادھے نال او ہوئے گا جو میرا اللہ چاہے گا۔ آندے نے ویکھ لینے کیونکہ نویں نویں مسلمان سن، آئے دریائے نیل دے کنارے تے کھڑے وے کھنڈا نے تے میرے پیارے عمر بن عاص نے وچ خط سٹیا، فرمایا اے حضرت عمر بن خطاب اللہ دے بندے دا خط ہے، اللہ دی عظمت دی قسم ہے۔ امام سیوطی فرماندے نے اج خط جیڑا دریا وچ ڈگا ہے تے 16 ہاتھ پانی اتے ابھر کے آ گیا، 16 ہاتھ پانی زمین جو ابلیا اتے آیا تے حضرت عمر بن عاص فرماندے نے لوگو اسلام 11ویں نو نہیں مندا، اسلام 11ویں نو فرمایا جڑی چند دی 11 تاریخ نو تسی نوجوان لڑکی دا خون بہاندے ہو اللہ اینو پسند نہیں کردے، اے رسم اے رواج ہے۔ تے میرے عمر دا خط آیا ہے تے اے جڑا دریا چل گیا ہے، کیویں چلے ہے؟
बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। बिस्म अल्लाह हजरत ने पढ़ी है, लिखी है, अल्लाह ने दे विच खैरां ते बरकतां रखियां ने। अल्लाह वालिया कल जरा सुन ले, एक दिन ऐसा भी आया, हजरत इब्राहीम अलैहिस्सलातु वस्सलाम अल्लाह दे पैगंबर ने ते हजरत इब्राहीम अलैहिस्सलाम अपने घर तशरीफ फरमा ने। हजरत इब्राहीम अलैहिस्सलातु वस्सलाम दे कोल अल्लाह दे फरिश्ते आए, हजरत लूत अलैहिस्सलाम दी कौम ते अजाब लैके ते इब्राहीम नबी नू पुत्र दी खुशखबरी सुनाने वास्ते। जिबरील मीकाईल इसराफील 3 फरिश्ते आए ते बज़ाहिर इंसान लगदे ने लेकिन अंदरों फरिश्ते ने, नूरी ने। ते इब्राहीम दे कोल आए, हजरत इब्राहीम अलैहिस्सलाम दे कोल आए, मैं नहीं जे आंदा, ए रब दा कुरान जे, पारा 12वां जे, सूरत हूद जे, तर्जमे वाला कुरान लैके घर तसल्ली आप कर लिया जे ते कुरान सुन लो। अल्लाह फरमांदे ने वाला कद जाअत रुसुलुना इब्राहीम बिल बुशरा कालू सलामन काल सलामुन फमा लबिसा अन जाअ बिइजलिन हनीफ। फरिश्ते आए इंसानी शक्ल विच। इब्राहीम नबी साढ़े ते हाल हुंदा ना, मसीते कोई सफीर आ जाए, कोई परौना आ जाए ते असी डोल सलाम फेर के जुत्ती दी आवाज भी नहीं आउण देंदे, फड़ के दबे पैरां निकल जाने हैं, परौने नूं रोटी ना पुछनी पै जाए। पर मेरे नबी इब्राहीम वेखिया अजनबी बंदे ने, मेहमान ने, पूछया नहीं ठंडा पियोगे, तत्ता पियोगे, किवें दा खाओगे, किवें दा, ये नहीं पूछया। इब्राहिम नबी चुप करके उठे, अंदर चले गए घर अपने ते जाके उन्हें पूरा वच्छा ज़बा कर दिता। की कीता? असी ते कुकड़ नहीं ना ज़बा कर दे परौने लई, उन्हें पूरा वच्छा ज़बा कीता। ज़बा करके कीता की है, ओदा शोरबा नहीं बनाया, ओनू घ्यो विच तलिया। बेइजलिन समीन कुरान दे लफज ने, तलिया खूबसूरत बनाया ते लैके आ गए। ले आके इब्राहीम अलैहिस्सलाम ने मेहमाना दे सामने रख दिता। फलम्मा रआ अयदियहुम ला तसिलु इलैहि नकिरहुम व औजस मिनहुम खीफतन कालू ला तखफ। फरमाया जदों खाना अगे रखिया, फरिश्ते चुप करके हाथ बन के बैठे रहे। इब्राहीम अलैहिस्सलाम डर गए कि ये होरे दुश्मन ने खांदे ही नहीं, ये खांदे नहीं पै। पता ही लगता है उतों बशर होए विचों नूरी होए, पैगंबर नूं भी पता लगदा। बोलो मैं नहीं आंदा, कुरान कह रहा जे। ते उन्हां हाथ पिछा करके बह रहे। इब्राहीम अलैहिस्सलाम फरमांदे डर गए कि होरे मेरे दुश्मन ने। ते इन्हां फिर जवाब देता, आंदे ने कालू ला तखफ इन्ना उरसिलना इला कौमे लूत। डरो ना ला तखफ, घबराओ ना, परेशान ना हो, डरो ना। असी अल्लाह दे फरिश्ते हैं, असी खांदे पींदे। इब्राहीम अलैहिस्सलाम दे तफसीर विच मैं अज ही पढ़ रहा सा, खाना सामने पिया है। इब्राहीम अलैहिस्सलाम फरमांदे ने खाओ। आंदे ने असी जिन्नी देर तक खाने दी कीमत ना दे लईए असी खाना खांदे। दसो इहदी कीमत की जे? इब्राहीम नबी हैरान हो गया, फरमाया कीमत की मंगा इन्हां कोलों? आंदे ने कीमत दसो। ते इब्राहीम ही अल्लाह दे नबी ते खलील ने फरमांदे दी कीमत मैं दसन लगा, अदा करोगे? जी करांगे। फरमाया खान तो पहला पढ़ लिया जे बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। जदों खाना मुक जाए रज जाओ, खा के पढ़ लिया जे अल्हम्दुलिल्लाह। मैं समझांगा कीमत अदा होगी।
اسرافیل نے جبریل علیہ السلام نے ویکھیا، میکائیل نے ویکھیا تے آپس وچ آندے نے جبریل اللہ دی عظمت دی قسم اے بندہ واقعی اللہ دے یار ہون دا قابل ہے، اے واقعی خلیل اللہ ہی ہونا چاہیے سی، جن نے ساڈے کولوں پیسے نہیں منگے، مطالبہ نہیں کیتا، انہیں آکھیا پڑھ لو بسم اللہ الرحمن الرحیم، فرمایا بسم اللہ پڑھ لو، اے دی قیمت میں سمجھا گا اے ادا ہو گئی۔ اللہ والیا اجے نہیں سمجھیا قرآن دے کو اور مقام، رب دے قرآن دا پارا 12ویں جے، سورت دا نا سورت ہود ہے، حضرت نوح علیہ السلام نو ان دن رات واز کیتا 950 سال تبلیغ کیتی ہے، تے اللہ ذوالجلال دے پیغمبر دی تبلیغ 950 سال، 9 سال نہیں 950 سال، تے بندے کنے مسلمان ہوئے نے 80 یا 82، اینی تبلیغ دا اینا اثر ہویا جے پیغمبر نے 80 82 بندے مسلمان نے، تے اللہ فرماندے نے پیاریا ایک کشتی تیار کر، تے جڑے تیرے منن والے انہوں نے لے کے ذرا اتوں نکل جا، تے جڑے تینوں نہیں نہ مانتے میں انہوں نے ذرا علاج کرنا ہے۔ نوح علیہ السلام نے کشتی بنائی، وہ کشتی دی لمبائی کنی ہے، چوڑائی کنی ہے، درجے کنے نے کوئی نہیں جانتا۔ حضرت عیسیٰ علیہ السلام دے حواری منن والے ایک دن عیسیٰ نبی نو آندے نے، رب دے نبی ایک خیال ذہن وچ آوندا ہے، کادا فرمایا نوح علیہ السلام دی کشتی کڈی سی، کیویں دی بنی سی، اس دور دا کو بندہ زندہ کرو ہاں تسی مردے زندہ کر لیندے ہو، تے کر کے ذرا انہوں پوچھ لیو کشتی کیویں دی سی، تے حضرت عیسیٰ علیہ السلام اپنے صحابیاں نو حواریاں نو نال لیا، ایک قبر تے چلے گئے، بسیدہ جی قبر ہے، اوتھے کھلو کے نا انج ہاتھ وچ سوٹی ہے، قبر تے رکھ کے فرماندے نے قم بے اذن اللہ، قبر والیا اللہ دے حکم نہ اٹھ پیا ذرا، انج سر جھاڑ دا بندہ مٹی جھاڑ دا کھڑا ہو گیا، تے عیسیٰ علیہ السلام فرماندے نے جدو فوت ہوئے سو وڈیرے سو، آندا نہیں جوان سا، فرمایا ہن تینوں کی ہویا ہے، داڑھی چٹی ہے، وال چٹے نے، وڈیرا ہویا ہے، پہلوں دس تو کون ہے، آندا میں نوح علیہ السلام دا پتر ہاں سام بن نوح، تے فرماندے نے وڈیرا کیویں ہو گیا ہے، آندا جدو تساں آواز ماری میں سمجھا سی قیامت قائم ہو گئی ہے، قیامت دا دن آ گیا ہے، اس ڈر دی وجہ تو میرے کالے وال چٹے ہو گئے نے، نبی پاک بھی فرماندے نے نا شیبتنی سورۃ الواقعہ و سورۃ الہود، آقا فرماندے نے مینوں سورت ہود نے تے واقعہ نے بڈھیاں کر چھڑیا ہے، جدوں میں پڑھنا قیامت دے حالات ان دوواں سورتاں محمد کریم فرماندے نے مینوں بڈھیاں کر چھڑیا انہاں نے۔ سام بے نو اٹھے، فرمایا او کشتی دے بارے دسو، آندے نے او کشتی جیڑی ہے 300 ہاتھ چوڑی تے 600 ہاتھ لمبی، 3 درجے سن، ایک وچ انسان تے ایک وچ حیوان جانور پرندے، فرمائے جانور ایک وچ پرندے، 3 درجیاں تے مشتمل سی، تے فرماندے نے پھر جدوں کشتی بن گئی تیار ہو گئی، اللہ ذوالجلال فرماندے نے اللہ جی کشتی میں بنا دی تھی تواڈے حکم نہ ہن کی کرنا ہے، تے اللہ نے کی کیا نوح نبی نو، فرمایا اینو ٹور دے اپنے سوار اپنے منن والے دے تے سوار کر لے، فرمایا سونیا کتے بلے خنزیر تیری کشتی وے سوار ہو جان گے، پر مشرک نے سوار ہونا، مشرک نے تیری گل نہیں منی، جیڑیاں آپ آوارا ہویاں او رول مویاں وچ اجاڑاں، چوراں شیراں دے ہتھ آئیاں یا لکما بگیاڑاں،
اور جنہاں نے نافرمانی کیتی ہے کم کیتے من مانی او کد پار سلامت ہویاں او غرق ہویاں وچ پانی اللہ کشتی بن گئی ہے سوار ہو گیا نے فرمایا تیری مشرک بیوی نے تے تیرے پتر نے تے سوار نہیں ہونا پیغمبر دے گھر وچ رہن والی برکت والا رزق کھان والی پیغمبر دی اولاد جنن والی مشرک ہے اللہ فرماندے نے انہیں نہیں تیرے آکھے لگنا تے نال فرمایا اے دے بارے میرے نہ گل بھی نہ کریں میں تیری گل اے دے بارے مننی بھی نہیں ہوں پتر دے بارے تے اے دے بارے نہ گل کریں اللہ وجہ فرمایا انہو عمل غیر صالح انہاں دے عمل چنگے نہیں اس واسطے جدے عمل چنگے نہ ہون مینوں چنگا لگدا مینوں نہیں چنگا لگدا اللہ کشتی ٹوراں فرمایا ٹور اللہ جی پھر کیویں ٹوراں فرمایا پڑھ بسم اللہ مجریہا و مرساہا ان ربی فرما بسم اللہ مجریہا و مرساہا فرمایا اے لفظ پڑھ اللہ دا نام لے کے کشتی ٹور دے کی پڑھ کے ٹوری کشتی بسم اللہ یارو ہر کام تو پہلے اللہ دا نام لو برکت ہوئے گی اے دے وچ رحمت ہوئے گی اے دے وچ فضل ہوئے گا اللہ والے ادھے بھی نہیں سمجھے میں تینوں ایک اور انداز نہ سمجھاواں اللہ دے ایک نبی نے انہاں دا نام نبی سلیمان علیہ السلام اے اللہ دے پیارے نبی سلیمان علیہ السلام ایک وقت ایسا بھی آیا حضرت سلیمان علیہ السلام پرندیاں دیاں درندیاں دیاں چرندیاں دیاں سارے دیاں بولیاں سمجھ دے سن تے سلیمان نبی دا تخت ایڈا وڈا سی 600 کرسی او دے اتے ڈٹ دی سی 600 کرسی تے سلیمان علیہ السلام دے تخت ہواواں اڑائی پھر دیاں سن جتھے مہینے دا سفر کرنا ہے ایک دن وچ جڑی ہواواں نوں اتھے لے کے پہنچ جاندیاں سن سلیمان علیہ السلام دا ایک امبر ناں دا پرندہ سی جنوں اسی ہدہد آنے ہاں یہ ہدہد سلیمان نبی دے نال رہندا سی تے دسدا سی جنگلاں وچ بیاباناں وچ اے دی نظر اینا کم کردی ہے کہ زمین دی گہرائی چوں پانی ویکھ لیندا سی کتھے کر کے پانی سلیمان نبی نوں پوچھدے دس دیندا اوتھے جن لا کے کھوہ کڈ لیندے آسانی نال پانی مل جاندا کیا نزدیک ہے تے ایک دن لوڑ پہ گئی سلیمان نبی سفر تے نے جا رہے نے تے ویکھیا کی ہے فرمایا کتھے وے ہدہد کہنے لگے جی وہ تے نہیں فرمایا ویکھو کتے پرندیاں وچ نہ چھپیا ہوئے ویکھیا ہدہد نظر بولو ہدہد نظر نہیں آیا کنوں بولو کنوں نظر نہیں آیا نبی نو تیرے ولیاں دی بڑی نظر کم کر دی ہے کہ فلانا ولی 14 طبق روشن نے کنے طبق 14 تے ایتھے پیغمبر سلیمان نے پرندہ زمین اتے ویا قرآن جے رب دا 19 پارا سورت نمل جا کے تسلی کر لیا جے اللہ فرماندے نے وَتَفَقَّدَ الطَّيْرَ فَقَالَ مَا لِيَ لَا أَرَى الْهُدْهُدَ أَمْ كَانَ مِنَ الْغَائِبِينَ اللہ فرمایا سلیمان نبی اندرے منو کی ہو گیا ہے ہدہد ہی نہیں نظر آن گیا سلیمان نبی اپنے آپ مخاطب وَتَفَقَّدَ الطَّيْرَ فَقَالَ مَا لِيَ لَا أَرَى الْهُدْهُدَ منو کی ہو گیا ہے منو ہدہد نظر نہیں آندا پیا پتہ نہیں غیب کیتے دسدا نہیں پیا تے حضرت سلیمان علیہ السلام نے جدوں اے ویکھیا آکھیا ہدہد نظر نہیں آندا تے غصے وچ آ گئے بغیر میرے دسن تو ہی غائب ہو گیا ہے پوچھیا بھی نہیں سو دسیا بھی نہیں تے سلیمان نبی غصے وچ ساری مخلوق سامنے میں پرندے درندے چرندے صحابہ سامنے نے انہاں دے آمدے نے لا عذبنہ عذابا شدیدا او لا عذبہنہ او لا یاتینی بسلطان مبین
اللہ ذل جلال دے نبی سلیمان علیہ السلام فرماندے نے لا اعذبنہ عذابا شدید او لا اذبحنہ آندے نے جے آ گیا نا تے میں اینو یا تے سزا سخت دیاں گا تے یا میں اینو ذبح کر دیاں گا یا دے پر کھو کے دھوپے سٹ دیاں گا اینو کیڑے مکوڑے کھا جان گے اگلی گل بڑی دنائی والی کی تھی ہے فرماندے نے اولا یاتی انی بے سلطان مبین تے جے کوئی عذر مقبول لے آیا پھر میں معافی کر دیاں گا معقول عذر ہویا گل صحیح ہوئی میں معاف کر دیاں گا اللہ فرماندے نے فَمَكَثَ غَيْرَ بَعِيدٍ اجے تھوڑا جہا ٹائم گزرے آئیے اجے تھوڑا جہا ٹائم لنگے آئیے فَقَالَ أَحَطْتُ بِمَا لَمْ تُحِطْ بِهِ وَجِئْتُكَ مِنْ سَبَإٍ بِنَبَإٍ یقین تھوڑی دیر گزری حدود آیا فرماندے نے کتھوں آیا ہے آندا جیڑی میں خبر لے کے آیا پاویں تسی نبی ہو تواڈے کول وی ہن دسو پرندہ نبی دی گستاخی کردا پیا آندا ہے او خبر تواڈے کول وی نہیں میں نہیں جے آندا اے قرآن کہندا جے پیا آندا ہے احطو فقال احطو بما لم تحط به وجئتك من سبأ بنبأ یقین ایسی خبر لے کے آیا اللہ دے نبیو تواڈے کول وی نہیں تے ایسی یقینی خبر ہے او دے وچ شک بھی کوئی نہیں خبر بھی صحیح ہے تے حضرت سلیمان فرماندے نے کی خبر لے کے آئے ہیں دس ذرا آمدہ انی وجدت مراعتن تملکہم وَأُوتِیَتْ مِنْ كُلِّ شَيْءٍ وَلَهَا عَرْشٌ عَظِیمٌ آمدہ میں سبا قوم گیا وہاں اڑدا اڑدا اوتھے چلا گیا اوتھے عجیب ہی گل ویکھیے انہاں دی حکمران عورت ہے کون ہے بولو عورت حکمران جی میں ساڑی عورت مریم نواز ساڑی حکمران ہی ہے نا ہاں جی وہ عورت حکمران ہے ایک بندہ پوچھتا ہے مینوں آندا عورت دی حکمرانی جائز ہے تے میں کہ مریم نواز دی تینوں بڑی تکلیف ہوندی ہے تے ہر گھر وچ عورت دی حکمرانی ہے کدی حکمرانی ہے اور ڈر دے کیوں نہیں بیبیاں کچھ آندیاں تانوں کدی حکمرانی ہے عورت دی الا ماشاءاللہ عورتاں راج کر رہی نے گھراں وچ مریم نواز تے بڑا اعتراض اٹھدا ہے اللہ والے آ گل سنن والی ہے آندا انی وجدت مراعتن تملکہم وَأُوتِیَتْ مِنْ كُلِّ شَيْءٍ وَلَهَا عَرْشٌ عَظِیمٌ آندا جی عورت حکمران ہے تے اللہ نے انہوں ہر قسم دی دولت نال نوازیا ہر شے رب نے دیتی ہے کمی کسے شے دی نہیں ہے تے ایک بڑا او دا پیارا تخت ہے عرش ہے جڑا ویکھ کے دل خوش ہو جائے ایڈا پیارا بنے ہیں اور تخت کیسا بنے ہیں بلقیس دا مفسرین فرماندے نے آندے نے ہر روز جدوں سورج چڑھدا نا ایک کھڑکی تانی اندر او دی روشنی جاندی ہے اگلے دن دوجی کھڑکی چوں تیجے دن تیجی کھڑکی اس انداز نال اس ذہانت نہ بنایا ہویا فرماندے نے وجدتھا وقومہا حضرت اگلی خبر پہلی تے بیوی حکمران ہے بڑی بادشاہ میر ترین ہے تے دوجی گل اے وجدتھا وقومہا یسجدون للشمس من دون اللہ میں ویکھیا جڑے اوتھوں دے رہن والے لوگ نے اللہ نو سجدہ نہیں کردے سورج دے سامنے سجدہ کردے نے کدے سامنے
سورج دے اگے سر جھکاندے نے، سورج نو سجدہ کردے نے، یسجدون للشمس من دون اللہ، اللہ دے سوا سورج دی پوجا کردے نے۔ تے فرمایا سلیمان نبی پوچھدے نے کیوں میں جو کردے نے؟ آندا وَزَيَّنَ لَهُمُ الشَّيْطَانُ أَعْمَالَهُمْ فَصَدَّهُمْ عَنِ السَّبِيلِ وَهُمْ لَا يَسْجُدُ لَا يَهْتَدُونَ۔ فرمایا انہاں دی مت شیطان نے ماری ہے۔ کنے کیا ہے؟ نکی جی سری والا ہدہد پرندہ ویکھیا جے نا، او سلیمان نبی نو کہہ رہے نا دی مت شیطان نے ماری ہے، تاں رحمان نو سجدہ نہیں کردے، سورج تے چن نو سجدہ کردے نے، تے شیطان انہاں دے عملاں نو خوبصورت کر کے وہاندا ہے تاکہ گمراہ ہون ہدایت نہ پا جان۔ تے سلیمان نبی آندے نے ہدہد انہاں نو کی کرنا چاہیے؟ آندہ اللہ یسجدو للہ الذی یخرج الخبا فی السماوات والارض ویعلم ما تخفون وما تعلنون۔ آندہ انہاں نو چاہیے سجدہ رب نو کرن، کنو کرن؟ جیڑا رب دے علاوہ کسے نو سجدہ کردا ہے جنوراں نالوں بھی گیا گزریا ہے۔ پرندہ کہہ رہے ہیں سجدہ رب نو کرنا چاہیے حضرت جی، اللہ کے سجدہ کرن جن نے زمین آسمان بنائے نے، کنے بنائے نے؟ پرندہ کہہ رہے ہیں سجدہ انہوں کرنا چاہیے جن نے زمین آسمان بنائے، ہر شے بنائی ہے۔ تے نال فرماندے نے سلیمان نبی آندے نے وہ کون ہے جن نے ہر شے بنائی ہے؟ آندہ ہے اللہ لا الہ اللہ لا الہ الا ہوا رب العرش العظیم۔ فرمایا جی دے سوا کوئی معبود نہیں، کوئی الہ نہیں، او عرش عظیم دا رب ہے۔ تے حضرت سلیمان نبی فرماندے نے قال سننظر اصدقت ام کنت من الکاذبین۔ فرمایا میں دیکھ لواں گا تو سچ بولنا ہے کہ جھوٹ بولنا ہے۔ تے نال سلیمان نبی نے خط لکھیا، فرماندے نے اذهب بکتابی ھذا اذهب بکتابی ھذا فالقیہ الیہم ثم تول عنہم فانظر ماذا یرجعون۔ فرمایا میرا خط لے جا تے جا اس بی بی نو جا کے دے دے، یہ پرندے نے خط منہ وچ پایا ہے، اڑدا اڑدا جاندا ہے، یہ بلکہ اپنے کمرے وچ دروازے بند نے ستی کھراٹے مارن رہی ہے۔ پرندہ روشن دان تو اندر وڑیا، خط جا کے بی بی دے سینے ہوتے رکھ دیتا، آپ وہ باہر نکل آیا، ویندا پیا کہ ہن اے بی بی کی آمدی ہے۔ تے حضرت سلیمان علیہ السلام فرماندے نے پرندے نے خط رکھیا، فرماندے نے واپس آئے گا تے خبر صحیح دینی آ۔ تے واپس آیا تے نال فرماندے نے بی بی نو اچانک جاگ آئی، خط ویکھیا پریشان ہو گئی، دروازے بند نے، خط کتوں آیا ہے؟ تے جلدی نال انہیں میٹنگ بلائی ہے، قالت یا ایھا الملأ انی القی الی کتاب کریم۔ اے خط بڑا عزت والا ہے میرے وزیرو، خط بڑا کوئی سنجیدہ ہے تے بڑا ہی برکت والا ہے، عزت والا ہے۔ اندر بی بی خط آیا کہ تو ہی ملکہ، تے بی بی کی آمدی ہے انہو من سلیمان و انہو بسم اللہ الرحمن الرحیم۔ آیا سلیمان والوں میں جو نے لکھیا ہے میں اللہ دے با برکت نام نالے دا آغاز کرنا۔ مفسرین لکھ دے نے سب تو پہلا خط وچ جن نے بسم اللہ لکھی او دا نام سلیمان نبی ہے علیہ السلام۔ تو میرے بھائیو میں دا سر آساں ہر کام شروع کرن تو پہلا کی پڑھنا ہے؟ سارے پڑھو کی پڑھنا ہے؟
یہ دے وچ خیر جے، برکت جے، رحمت جے، یہ تے صرف میں تانوں سورتاں دے تاج دا تعارف کروایا ہے، باقی قرآن کڈی عظمت والا تے کڈی برکت والا ہوئے گا۔ آئیے اپنی زندگیاں کتاب و سنت نال لگائیے اور اللہ دے قرآن نال پیار پائیے، اے دے وچ بڑیاں رحمتاں برکتاں جے۔ اللہ کتاب و سنت دا عامل و حامل بنائے، کتاب و سنت دی سمجھ عطا فرمائے۔ صدق اللہ العلی العظیم و صدق رسولہ النبی الکریم ونحن علی ذلک من الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین۔ الحمد للہ نحمده ونستعینه ونستغفر ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له۔